ہاں دوستو اساں اتھاں دربار تے پہنچے سے السلام علیکم یا اہل قبور. یہ بزرگ دا دربار ہے. دربار دا کم بہترین ہویا پہ ویکھدے پئے ہو تسی بھی نویں تلے سلیٹ لگی پئی ہے تے دربار دا تھانوں تعارف کروینے ہیں. یہ دربار عالیہ بابا سید سلطان شاہ بخاری گدی نشین سید قربان شاہ غلام بی بی. یہ سائیں بہت صدیاں دا پرانا دربار ہے. علاقے چ مشہور دربار ہے. ویکھدے پئے یہ اتھاں مقصد ایک ہر کوئی اپنا نظرانہ پیش کریں دے خدمت کریں دے تے دربار دے نال ایڈو ویکھدے پئے ہو سو اے رحل قرآن رکھن واسطے مصلی جہاں نماز. اے دربار ہر دربار تے ویسو نہ تھانوں اے چیز مل سی. اے چیز کی ہوندے ڈبے چ نمک ہوندے. لوگ نمک مقصد ایک بزرگاں دا نمک کھانے پچھا دینا اساں بزرگ دے کیا نہ بنسو نمک پلیت نہ بنسو. تو سبھی مقصد جتوں نمک جیندا کھاؤ نا نمک پلیتی ہوندی نہ کیتی کرو. اے رحل ان وچ قرآن مجید فرقان الحمید رکھی پے لوگ آن کے یاسینہ تے مقصد ایک دربار تے یو کرن تلاوت کرن. ان دربار دے نال نال باقی بھی مقصد بہت سارا قبراں ہیں. یہ ویکھدے پے پورے مقصد ایک ہی جو ہے تے تساں ویکھدے ہو اثرات درباریں تے نا اے نظام ایک ہوندے. یہ ویکھدے پے اے جڑا اتھاں علاقے شادی کرن دے نا وہ اپنی جڑی پگ ہوندی ہے پہلے اتھاں بابے تے پاک کول اتھے کھڑا ویندے. یہ ہار شار کوئی خوشی تھی وے کوئی اتھے قیمتی ہار اتھے کھڑا ویندے. مقصد ایک پیچھے دھوپ دی وجہ کولوں این دی وجہ کولوں نا یہ اپنا یو تھی جانا ویکھدے پے خراب تھی وینا. دیکھو کتنا قیمتی ہار اندے چ کہ سونے دے دل لگے کھڑا ہیں سونے دے دل لگے کھڑا تے یہ ویکھدے پے سو. یہ نال بھی چھوٹا جہا ایک بھی ہے مقصد ایک یہ دربار وڈا بھی ایک چھوٹا جہا دربار ہے. یہ ویکھدے پے چھوٹا جہا کمرے چ نا یہ بابے دے مقصد ایک گھر والے ہیں. ویکھدے پے سو تسی سارے اندا اپنا مقصد ایک خزانہ ہے اتھا تے اپنی جمع ہوندی. یہ ہے سید حسین شاہ بخاری. ویکھدے پئے ہو وہ دربار. یہ چھوٹا جہا ایک دربار مقصد الگ ایک چیز ان دا اپنا نظام ہن ایک مقصد گدی نشین ایک ہیں الگ الگ دربار کیونکہ بہت پرانا دربار ہے صدیاں دا ہے بہت پرانا یہ دربار ہے. اللہ تعالیٰ اولیاء اللہ دی قدر کرن دی توفیق عطا فرماوے. سانو سارے نو ویکھو نا اولیاء اللہ برحق ہیں سچے اولیاء اللہ برحق ہیں. یہ دیکھ قبر کیویں چمکدی پئی ہے کیویں صاف ستھرا ماحول نہ کوئی مقصد اتھاں باہن اللہ تے نام والا اور کہ بس اپنے آندے دعا کرن تے جو کرن گیا. یہ تو ویکھدے پے ہوندا گنبد بنیا ہے. جی چلو ہن اتھے دعا کر گدی سے دعا کر کے نو والا اور مل دیں تو اے دوستو دے دے پیسو اتھاں اے ہے دربار دے باہروں ایک منت لوگ منیندن. یہ دیکھ رومال رکھ ویندن مقصد ہے ہن گرمی تے ڈینہ تے پے نا خراب تھی نواں رومال رکھ ویندن. یہ ہار شار ٹنگ ویندن ٹھیک ہے. یہ دے دے پے نویں رسے ٹنگے کھڑا. یہ مقصد کہیں نہیں گاں منج بیمار ہوئے نا اتھاں کے رسے ٹنگ ویندن. یہ سارے صورت حال دے اتھاں نہ جمعے والے اتھاں لنگر پکیندے رہنا ہر کوئی آندے مقصد اپنا لنگر پکیندے چاہ کوئی مقصد کیا چیز کوئی کیا چیز. تے سامنے وہ مسجد ہے ان نال مقصد پرانے درخت ہیں ان کو خطرہ ہے تھی نہیں تھا جن نہ ہوں. ویکھدے پے بہت صدیاں دے پرانے درخت ہیں پرانا دربار جو ہے. وہ سامنے دے دے پہ مسجد پر بہت روم نلکا شلکا ہر چیز سہولیات موجود ہے. لاؤں دے سامنے دو کمرہ بھی ہے پیا